ربی حبلی من الصالحین، اللہ نیک اولاد عطا کر دے، اللہ نیک بیٹا دے دے۔ تے در جناب والا 80 سال دی عمر عموماً بندہ بڑھاپے تے چلا جاندا ہے، او کئی 80 سالاں تے آ کے اپنی آواز گو پیندے نے، او کئی بڑھاپے تے نے ہو جاندے نے، اس ویلے تے بانج ہو جاندے نے دوویں جی۔ پر جانے جدوں او دین تے آوندا ہے، آئے دین تے آوے نا، حضرت بی بی مریم نو بغیر خامد تو دے سکدا ہے، اور جدوں دین تے آوے تے بانج پن نہیں ویکھیا کردا، اوے بڑا پہ لاہوری او نہیں جے ویکھیا کردا، او بڑا ہی مہربان جے، او اولاداں دین تے قادر جے کسے عمر چ بھی دے سکدا ہے۔ حضرت ابراہیم دعا کر، او یاد کرو اس دعا نو، نہیں میری ماں تے بہنوں کئیاں تیاں بہناں دے گھرانے اجڑ گئے، اولاداں نہیں ہویاں، نہیں میری ماں پیو اپنی تیاں نو اے دعا یاد کرایا کرو، میرے خلیل دی اس دعا نو یاد، جڑی دوویں جی دعا کردے رب کولوں نعمتاں پا لیاں، آکھیا کرو ربی حب لی من الصالحین۔ اپنی بیٹی نو کچن دا سب کچھ سکھانا ہے، اور اینو سلائی تے کڑھائی سکھانا ہے، اینو ہر کم کار کردا سکھانا ہے، اینو یونیورسٹیاں تے کالجاں چ تعلیم دلوانا ہے، اور اپنی دھیاں نو اے وی تعلیم دلوا لیا کر، اے وی ایتاں یاد کرا لیا کر۔ اللہ دی قسم جدوں دھیاں نو قرآن آوندا ہوئے، کسے میدان چ دھیاں پریشان نہیں ہویا کردیاں، اولاداں پریشان، اولاداں دی طرفوں سے مطمئن رہنا چاہنا ہے، اطمینان سے رہنا چاہنا ہے، فکر مکانا چاہنا ہے، تے اولاد نمازی تے قرآن والی بنانا۔ ربی حبلی من الصالحین، دعا کرتے نے پہ ادھر دعاواں کرتے نے پہ 80 سال دی عمر تے ازمیشاں اللہ نے ازمایا ہے اپنے خلیل نو۔ اور اگلی گل سنیا جے، آسمان تو آواز آندی ہے، اے میرے پیارے خلیل منگنا ہے پیا، میرے کولوں پتر منگنا ہے پیا، گڑ گڑا کے منگنا ہے پیا، ہائے ہائے تے جناب 80 سال بڑا پچ آ کے ترلے لین لگ پیا ہے۔ آسمان تو آواز آندی ہے، ابراہیم تو ہی ساڈا خلیل ہے، تو اینی دیر ازمیشاں کٹیاں نے تے لے پھر خوشخبری لے۔ آسمان تو آواز آندی ہے، فرمایا فبشرناہ بغلام علیم۔ آسمان تو آواز آئی، ابراہیم اسی تینو ایک بیٹے دی خوشخبری دینے ہاں۔ اللہ اللہ حضرت ابراہیم ماندے دے ہونگے، اللہ بڑا پیتے، اللہ جوانیاں لگ گئیاں، اللہ جس عمر تے سارے آنوندہ تو دیوے گا، عمر لگ گئی تے ہون خوشخبریاں۔ فرمایا ابراہیم جدو اسی دین تے ہونے ہاں تے عمراں نہیں دیکھیاں جاندیاں، جدو اسی دین تے ہونے ہاں تے بڑھاپے نہیں دیکھے جاندے، جدو اسی دین تے ہونے ہاں ڈاکٹر حکیم طبیب سارے جواب دے چکے ہوندے نے، اسی جدو دین تے ہونے ہاں پھر آواز دینے ہاں فبشرناہ بغلام حلیم، اسی خوشخبریاں سنا دینے ہاں۔ اللہ پاک نے بیٹا دیتا ہے تے جان نے بیٹا دیتا ہے تے اسماعیل عطا کیتا ہے، ہائے اسماعیل پیارا دیتا ہے، فرما بردار تے با ادب بیٹا دیتا ہے۔ ادھر بیٹا مل گیا، ہن ذرا سنیا جنمی ازمیش، اوے ازمیشاں در ازمیشاں آ رہی ہیں، ہائے ہائے حضرت ابراہیم خلیل اللہ جناب والا، ادھر بیٹا پیدا ہو گیا تے پیار بڑا ہے، اور جس پتر نو منگ منگ کے لیا ہوئے آخر محبتاں تے باپ نو ہویا کر دیا نے نا، اور ماں پہ اولاداں نال تے ویسے ہی پیار لاہوریو بڑا کر
کردے نے تے جیڑی اولاد رب کولوں ترلے کر کر کے رب کولوں منتاں کر کر کے لئی ہوے اور جڑے دھیاں پتر رحمان کولوں منگ منگ کے لے ہون او دھیاں پتر ذرا زیادہ لاڈلے ہویا کردے نے ہائے خلیل پیار بڑا اپنے بیٹے نال دل محبت نال سرشار پتر دی الفت نال بیٹے دی محبت نال سرشار آسمان تو آواز آئی ابراہیم ہن تیری ایک اور ازمائش شروع ہون لگی ہے ہائے اللہ ہن او کیڑی ازمائش ہے اللہ اللہ آسمان تو آواز آئی ابراہیم بی بی ہاجرہ نو لے لے اس بیٹے دی ماں نو لے لے اسماعیل نو لے انہاں دوواں نو لے جا تے دور جنگلاں دے اندر چھڈیا انہاں نو جنگلات دے اندر چھڈ آئے ابراہیم بات کڈا اوکھا ٹائم ہوئے گا اجے تے بیٹے نو خورے زیادہ لاڈ بھی نہیں لڈائے ہون گے اجے تے زیادہ سینے نال بھی پتہ نہیں لایا ہوئے گا کہ نہیں ادھر آسمان تو حکم آ گیا ہے پر میرے خلیل نے اے نہیں آکھیا اللہ ہونے تے دتا ہی میں تیرے کولو دعاواں کر کر کے لیا تے ہن حکم دینے پہ چھڈ آیا اور لوگوں حضرت ابراہیم فلسطین دی بستی شام فلسطین الخلیل بستی جناب ایتھوں تقریباً 2 مہینے دا سفر سی اس دور دے اندر جناب جنگل بھی آبان جنوں مکہ کیا جاندا ہے حضرت جناب ابراہیم علیہ السلام ایتھے اللہ دے حکم نال کوئی تو نہیں کوئی تکرار نہیں کوئی اتو مذاکرات نہیں کوئی کسی قسم دا گل بات نہیں اللہ دا حکم آیا ہے تے سمینا کہہ کے اینج جناب دونوں نو نال لے آئے ہائے ہائے تے نال جناب ایک مشکیزے چ پانی لے لیا ہے تھوڑیاں جیاں کھجوراں لے لیاں سفر شروع ہو گیا ہے سفر طے کردیاں اتھے آ گئے جنگلی علاقہ کوئی اتھے بسدا نہیں کوئی اتھے رہندا نہیں جے ہائے اتھے آ کے ایک جگہ تے جناب بٹھا دیتا ہے اس جگہ جتھے عجائب زمزم دا کنواں ہے اس جگہ تے لیا کے تے بٹھا دیتا ہے اودوں تے پانی دا قطرہ بھی اتھے موجود نہیں جنگلی علاقہ خطرناک علاقہ ہائے نکا جا معصوم بچہ گودی دے اندر ہائے اکیلے تنہا چھڑنا ہے یہ تچناتے والا حضرت ابراہیم نے تے چھڑیا آئے دل چے محبتاں تے جوش مار دیا ہونگیاں آئے پتر دا پیار جوش تے مار دا ہوئے گا اور فکرہ کی ہوندیاں ہونگیاں تے بنے گا کی تنہا کی میں رہن گے پر رب دا حکم سی اینج چھاڑ کے تے واپس ہون لگے نا تے حضرت بی بی ہاجرہ بار بار پوچھ دیا نے اے میرے آنٹی آن گیا میرے سر تے تاج میرے کولوں کو غلطی ہو گئی ہے جڑا اتنے چھڑ چلے ہو میرے کولوں کو گناہ ہو گیا ہے کو میں تہاڈی نافرمانی کر بیٹھی ہاں مینوں تے تنہا چڑھ چلے ہو کنا جنگلاں دے اندر مینوں کو میرا قصور تے دسو نا میری کوٹ چ چھوٹا جا معصوم بچہ تے مینوں تے کلیاں چھڈ کے تسی تر چلے ہو آخر مینوں میرا قصور تے دس دیو نا میرا جرم تے دس دیو حضرت خلیل بولے نہیں بلکہ بالکل خاموش رہنے ہائے ہائے تے بی بی ہاجرہ پیچھے پیچھے ڈرن لگ بھئیاں وے میرے سر دے تاج اے میرے پیارے ابراہیم میں نو دس دے جاؤ اچھا تساں اے نہیں دسنا تے اینی گالی دس دیو اپنی مرضی نال چھڈ کے چلے ہو کہ رحمان دی مرضی نال حضرت ابراہیم فرماتے نے فرمایا اے میری پیاری ہاجرہ میں کیویں ہو سکدا تینوں اپنی مرضی نال چھڈاں میں تینوں اپنی مرضی نال نہیں بلکہ اپنے رحمان دی مرضی نال چھڈ کے جا رہا جدوں اینی گل کیتی اگلی گل نہیں کیتی بی بی ہاجرہ نے پتہ جے کی فرما بی بیو سنیا جے تسی بھی حضرت بی بی ہاجرہ فرماتیاں نے فرمایا خلیل ابراہیم جی جے رحمان دی مرضی نال چھڈ کے چلے ہو پھر سانو جنگلاں تے درندیاں تے پانی کوئی نہیں پھر سانو کوئی پرواہ نہیں مینوں پتہ ہے بی بی ہاجرہ تے میرا ایمان تے یقین ہے ساڈا خالق سانو کدے بھی تنہا نہیں چھڈے گا ایک گری پھر
ایمان دی گل ہے نا، ایمان دی مضبوطی دی گل ہے نا۔ اللہ حضرت ابراہیم اس طرح جناب تو چھڑ کے نا تے واپس نکلے تے چل دیاں اس طرح جناب پہاڑی تے اولے ہوئے تے آسمان وال نگاہاں چک لیاں، آسمان وال نگاہاں اٹھا لیاں، برس دیاں نگاہاں نے ہائے ہاتھ اٹھا لے ہن دعا کرن لگے نے، آخر فکراں بھی تے ہے سننا، آخر محبتاں بھی ہے سن۔ اور کیڑا باپ ہے جنوں اولاداں دی فکر نہیں ہویا کر دی؟ اور جان نے اساں تے کئی ایسے واقعات پڑھے تے سنے نے، اور باپ فوت ہون لگے تے انہاں نوں اور کسے شے دی پرواہ نہیں ہویا کر دی، کو پرواہ میرے چھوٹے چھوٹے بچے نے، میرے معصوم بچے نے، انہاں دا کی بنے گا؟ ادھر حضرت ابراہیم ہاتھ اٹھا لے تے دعا کی کر دینے، فرمان دینے سننا ذرا، فرمان دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عندک بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ حضرت ابراہیم دعا کر دینے پہ، اللہ میں تیرے سے گھر دے کول چھڑ کے تے جا رہا ہاں، عرشا والیا ہن میری انہاں دعاں دی حفاظت کری، میری بیوی تے بیٹے دی اللہ انہاں نوں تے سکون دیوی، اللہ میری اولاد نو رزق دیوی، اللہ میرے انہاں اولاد نو میری آن والی تمام نسل نو نمازی بنا کے رکھی، اللہ دین دار رکھی۔ حضرت جناب ابراہیم نے دعا کی تھی، اللہ ہر قسم دا میری اولاد نو رزق دیوی، دعا کر کے حضرت ابراہیم چلے